السلام علیکم، کیا حال ہے دوستو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ اے بھائی جان، زندگی دے وچ کم کرنا چاہیے ہے بندے نے، جتنا پیسہ ونے جو کتھے ونے دوستو، اتھاں ملازم ہے، نوکری بھی کرنے ہیں، اون دے بعد گھر دا کم بھی کرنے ہیں، کوئی اور کنی دے وچ کم کرنا چاہیے ہے، محنت اساں دا ہونا، اپنا مکان بنانا ہے، اساں آپ مزدوری بھی کرنا ہے، مستری اکٹھے جڑے جڑے چھٹی دے اندر ہن اساں ستے ہیں اور مزدوری کرنے بیٹھو ہوں اپنے مکان دے اوپر تھلے بیٹھو ہے، یا سنگت تساں آپ دیکھ سو، اے دیکھو تھلے باہر روٹی کھانے بیٹھو ہوں، یا ستے کام یہ کرنے بیٹھو ہوں، کوئی کام دے وچ ہار کرنی ہوندی، کام کرنا چاہیے،